الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا شفيع المذنبين
مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من غرب ومن عجم ثم الرضا عن ابی بکر وعن عمر وعن علی وعن عثمان ذی الکرم بندہ پروردگار امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل آنکھ پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ رب العالمین جل وعلا دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم خلیفہ اعظم فخر بنی آدم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم دافع رنج و غم شاہ والا حشم عارف کیف و کم شہنشاہ حرم شہر یار ارم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی محبوب خدا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بیکس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد ہجری 1435 دے ماہ رمضان المبارک دا اج تیسرا جمعۃ المبارک تشریف لے آ چکے ہیں. اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے کہ رب العالمین جمعۃ المبارک دے اندر ساری حاضری نو قبول و منظور فرمائے. ماہ رمضان المبارک اور جمعۃ المبارک اور خطبہ جمعہ اور روزے دے فیض و برکات دے نال سانو مالا مال فرمائے. قرآن پاک اللہ تعالیٰ دی لا ریب کتاب قرآن مجید فرقان حمید دے اندر چوتھا سپارہ تے سورت آل عمران دے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ. جڑے لوگ اللہ تعالیٰ دی راہ دے اندر اپنی جان قربان کر دیندے نے انہاں نوں اپنے دل دے اندر مردہ تصور بھی نہ کرو.
انہوں اپنے دلوں دے وچ مردہ گمان بھی نہ کرو، مردہ خیال بھی نہ کرو، بل احیاء، بلکہ او دنیا دی زندگی دے نالوں بہتر زندگی لے کے اپنی قبراں دے وچ آرام فرما لے، اور اللہ تعالی دے قریب او کھاندے بھی نے تے پیندے بھی نے۔ اللہ تعالیٰ انہوں رزق عطا فرماندا ہے، نالے او اپنی قبراں دے وچ زندہ نے تے دنیا دی زندگی دے نالوں بہتر زندہ نے، دنیا دی زندگی دے نالوں افضل زندہ نے، دنیا دی زندگی دے نالوں اعلیٰ زندہ نے، دنیا دی زندگی دے نالوں اللہ تعالیٰ نے انہوں بہتر تے افضل تے اعلیٰ زندگی انہوں قبر دے وچ عطا فرمائی ہے، اور اپنی قبراں دے وچ او خدا تعالیٰ دا دتا ہویا رزق، ثمرات اور طیبات کھاندے بھی نے تے پیندے بھی نے۔ اے اللہ تعالیٰ دی راہ دے وچ اپنی جان قربان کرن والیاں اللہ تعالیٰ نے اپنا مقام تے اپنا درجہ تے رتبہ عطا فرمایا۔ حضرت مولا علی شیر خدا تاجدار حل عطا شوہر سیدات النساء داماد مصطفیٰ مشکل کشا حاجت روا شیر خدا حضرت علی المرتضی کرم اللہ وجہہ الکریم ورضی اللہ تعالی عنہ آپ دا پرسوں یوم شہادت ہے، 21 رمضان آپ دا یوم شہادت ہے۔ حضرت مولا علی ادھر سپیکر بند کر کے دو۔ حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ دے بارے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے شہادت دی خبر دیتی۔ جناب مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ آپ مسجد دے اندر شہادت دا مرتبہ ملیا، محراب دے وچ شہادت دا مرتبہ ملیا، نماز دے دوران آپ دے اوتے قاتلانہ حملہ کیتا گیا۔ اللہ رب العالمین دی ذات بابرکات نے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو مسجد دے اندر تے مسجد دے محراب دے اندر تے نماز دے دوران مرتبہ شہادت دے نال سرفراز فرمایا۔ یعنی آپ شہید نے، اور شہید اپنی قبراں چ زندہ ہوندے نے، پاویں انہاں نوں غسل بھی دتا جاندا ہے تے پاویں انہاں نوں کفن بھی دتا جاندا ہے، پاویں انہاں دی نماز جنازہ بھی ادا کیتی جاندی ہے تے پاویں انہاں نوں قبر دے وچ دفن بھی کیتا جاندا ہے۔ غسل دین دے باوجود زندہ نے، کفن دین دے باوجود زندہ نے، نماز جنازہ ادا کرن دے باوجود شہید زندہ نے، قبر دے اندر دفن کرن دے باوجود زندہ نے۔
کیونکہ جدو اللہ کا قرآن کہہ رہا ہے کہ وہ زندہ نے تے پھر تسی انہاں دے غسل وال نہ ویکھو، تسی انہاں دے کفن وال نہ ویکھو، تسی انہاں دی نماز جنازہ وال نہ ویکھو، تسی انہاں نو دفن کرن والا نہ ویکھو، لیکن اے ویکھو اللہ تعالیٰ دا قرآن کی کہندا وے پیا۔ اللہ کا قرآن کہہ رہا وہ زندہ نے، نبی دا فرمان کہہ رہا ہے وہ زندہ نے، اور زندہ بھی ایسے نے کہ دنیا دی زندگی دے نالوں خدا نے انہوں نے بہتر تے افضل تے اعلیٰ زندگی عطا فرمائی ہے۔ ولیکن لا تشعرون، تسی انہاں دی زندگی نو سمجھدے نہیں، یعنی خدا تعالی اے زندگی لے کے تانوں اس طرح دی افضل تے اعلیٰ طیب تے طاہر تے سونی تے مبارک تے بہترین تو بہترین زندگی عطا فرمائے گا کہ تو او زندگی دے بارے گمان بھی نہیں کر سکتا کہ کتنی کو عالی شان اور زندگی ہوندی ہے۔ تو دنیا وچ عیش و عشرت نال زندگی گزارے، تیریاں دھیاں بھی ہون، تیرے پتر بھی ہون تے بڑے فرما بردار ہون، تیریاں دھیاں فرما بردار ہون، تیرے پتر فرما بردار ہون، تیری بیوی فرما برداری کردی ہوئے، اور رہن واسطے عالی شان محل ہوئے، ایئر کنڈیشن کمرہ ہوئے، اے سی لگے ہون، تھلے چپساں پئیاں ہون، قالین بچھے ہون تے نرم بستر ہوئے، گرمیاں دے وچ نرم بستر ہوئے، سردیاں دے وچ گرم بستر ہوئے، تے کھان پین واسطے چنگا چوکھا ہوئے، تے مال بھی چنگا چوکھا ہوئے، پاویں جس طرح دا مرضی ہوئے، مال بھی چنگا چوکھا ہوئے۔ اے دنیا دے سارے سرور، دنیا دیاں ساریاں لذتاں تینوں ملدیاں ہون تے فطرتی طور تے تیرا مرن تے دل نہیں کرتا، تو موت نو پسند نہیں کرتا، فطرتی طور تے تو مرن نو پسند نہیں کرتا، موت نو پسند نہیں کرتا، تیرا مرن تو دل نہیں کرتا، کیونکہ ملتا سب کچھ ہے پیا، بیوی فرما بردار ہے، دھیاں فرما بردار نے، پتر فرما بردار نے، اور نوکر چاکر اور بڑیاں عیاشیاں تے بڑیاں دنیا دیا سہولتیں ملیاں نے، بڑیاں فراوانیاں ملیاں نے، بڑا چنگا چنگا چوکھا رزق ملیا ہے، بہت کچھ ملیا دنیا کے اندر، لیکن تیرا فطرتی طور سے مرن سے دل نہیں کرتا، کیونکہ تینوں سب کچھ دنیا سے لب گیا ہے۔ اللہ فرماتا ہے اے دنیا کی زندگی چھڈ کے، اس تک ڈر اے دنیا کی زندگی چھڈ کے، اے بیوی چھڈ کے، دھیاں چھڈ کے، پتر چھڈ کے، محل چھڈ کے، ایئر کنڈیشن کمرے چھڈ کے، اے سی چھڈ کے، چپساں چھڈ کے، قالین چھڈ کے، نرم تے گرم بستر چھڈ کے تے دنیا دیا عیاشیاں چھڈ کے، اور پھر اس کو علاوہ دنیا کے سارے ثمرات تے میوہ چھڈ کے دنیا کی زندگی کو ترک کر کے جب موقع ملے تو تو اپنی جان اللہ کی راہ میں قربان کر دے گا، تے خدا فرماندا ہے اے دنیا کی تینوں اس دنیا کے نالوں میں بہتر زندگی عطا فرماواں گا۔ تو دنیا دے اوپر جا کے ایک بیوی دے پیچھے لگ کے، ایک فرما بردار تے خوبصورت بیوی دے پیچھے لگ کے تو آخرت نو بھول گیا ہوئے، لیکن اینو چھڈ کے اگر اپنی جان تو میری راہ وچ قربان کر دے گا تو میں تینوں ایک نیک بیوی بھی عطا فرماواں گا جنت دے وچ، تے نال 70 حوراں بھی عطا فرماواں گا، اور پھر تیریاں دھیاں تیرے پتر فرما بردار ہون، خدمت گزار ہون، تابے دار ہون، عزت بھی کرتے ہون، خدمت بھی کرتے ہون، اطاعت بھی کرتے ہون، تے تو آخرت بھول جانا ہے، تو قبر بھول جانا ہے، تو آخرت بھول جانا ہے، حساب و کتاب بھول جانا ہے، ان سراہ کا رستہ بھول جانا ہے، لیکن انہوں چھڈ کے اگر تینوں موقع ملے اللہ کی راہ میں قربان ہو جائے گا تو میں جنت دے وچ تینوں بہتر
نوکر تے چاکر تے غلمان عطا فرماواں گا۔ اے دنیا دے وچ جا کے دنیا دے محلاں وچ بیٹھ کے نرم تے گرم بسترے تے سو کے تے بڑے بڑے سونے خوبصورت صوفیاں تے بیٹھ کے ایئر کنڈیشن کمرے وچ رہ کے تے پھر اے سی دے تھلے بیٹھ کے ٹھنڈی ٹھنڈی ہوا لے کے تو آخر تو بھول گیا ہوئے اگر یہ چیزیں چھڑ کے تو موقع پا کے میری راہ وچ اپنی جان کو قربان کر دے گا، اللہ تعالیٰ فرماندا ہے اس طرح دے کئی بلکہ انہاں نالوں افضل تے انہاں نالوں کئی درجے زیادہ بہتر تے افضل میں تینوں جنت وچ محلات عطا فرماواں گا۔ اے دنیا دی زندگی کی ہے؟ اے دنیا دی زندگی وچ جو تینوں ملیا ہوئے سب کچھ تو بھول گیا ہوئے، تو اپنی موت نو بھی بھول گیا، اپنی قبر نو بھی بھول گیا، اس رات نو بھی بھول گیا، محشر دے میدان نو بھی بھول گیا ہوئے، تو تیرا موت تے دل نہیں کرتا۔ اللہ فرماندا ہے تو موقع تلاش کر، کیڑا موقع تینوں ملے تے میں اللہ دی راہ وچ قربان ہوواں تے دنیا دے وچ جنیاں چیزاں نے ہر چیز نالوں جنت دے وچ میں تینوں بہتر تو بہتر چیز عطا فرماواں۔ اس واسطے خدا تعالیٰ فرماندا ہے تسی وہ زندگی نو سمجھتے نہیں، شہید اپنی قبر وچ زندہ ہے تیرے نالوں بہتر زندہ ہے، دنیا وچ رہن والیا تیرے نالوں شہید اپنی قبر وچ بہتر زندہ۔ پھر سن لے دنیا وچ رہن والیا تو انا میں بڑا بہتر زندہ وا، بڑی سونی زندگی بسر کرنا وا، بڑی اچھی زندگی بسر کرنا وا، شہید بھی قبر وچ زندہ ہے تے تو بھی دنیا وچ زندہ ہے تے تیرے نالوں شہید کئی درجے قبر وچ افضل تے اعلیٰ اللہ تعالیٰ نے وہ زندگی عطا فرمائی ہے۔ اور تو اگر سمجھنا ہوئے نا وہ زندگی نو تے تو سمجھ نہیں سکتا۔ ایک مثال دے طور تے ایک سڑک دے کنارے ہوتے بیٹھن والا بندہ تے اٹ دا سہارا بنایا ہوئے تے چادر تھلے وچھا کے ستا ہوئے، نہ او دا اگا ہوئے نہ او دا پچھا ہوئے، نہ او دا انگ نہ سنگ نہ سجن نہ ساتھی نہ بہن نہ بھرا نہ سہرے نہ پیکے نہ دادکے نہ نانکے، او کلم کلا بے یارو مددگار ایک سڑک دے کنارے ہوتے ایک دا سرہانا بنا کے تے چادر وچھا کے زمین دے اوپر سڑک دے کنارے ستا ہوئے تے کولوں دی لنگن والا انہوں آ کے اے تینوں کی پتا ہوئے، تینوں کی سمجھ ہوئے، تینوں کی پتا ہوئے کہ بادشاہ اپنے محلہ وچ کس شان دے نال زندگی گزاردا ہوئے۔ وہ بادشاہ نو پتا ایک بادشاہ دی زندگی محل دے وچ تے ایک غریب آدمی دی زندگی فٹ پاتھ دے اوتے اور سڑک دے کنارے دے اوتے وہ گزاردا پیا تے انہوں بندہ کہندا ہوئے تینوں کی پتا ہوئے، تیرا تو اتوں وہم و گمان تصور تخیل بھی نہیں جا سکتا کہ بادشاہ اپنے محلہ وچ کس شان دے نال رہندا ہوئے۔ اللہ فرماندا ہے دنیا دے رہن والے تسی شہیدی زندگی نو سمجھدے نہیں، یعنی اینی کو افضل تے اینی کو اعلیٰ زندگی ہوندی ہے کہ تسی گمان بھی نہیں کر سکتے کہ شہید اپنی قبر وچ کس شان دے نال زندگی گزاردا ہوندا ہے۔ شہادت ہے مطلوب مقصود مومن، آخو سبحان اللہ۔ شہادت ہے مطلوب مقصود مومن، شہادت ہے مطلوب مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی، نہ مال غنیمت نہ کشور کشائی۔ شہادت جڑا نا شہادت اے مومن مسلمان دا اصل مقصد، او دا مطلوب تے او دا مقصود دنیا دا مال نہیں تے مال غنیمت نہیں تے مال فائی نہیں تے دنیا دے وچ کسی عورت دے نال نکاح کرنا نہیں۔ جڑا بندہ اصل شہید شہادت دا مقام حاصل کرنا چاہتے نا، اگلی صاحب
اگلی صاحب تسی بھی اگلی صاحب اصل شہید ہوے جڑا اپنا تن من دن صرف اللہ تے اللہ تعالی دے رسول دی رضا واسطے قربان کرتا آ کئی وکھاوے دے شہید ہوندے نے اج میں بھی شہید ہاں فلانا بھی شہید ہے فلانا بھی شہید ہے اور بعد کئی لوگ بھی کھچ کے انہوں شہید بنا چڑھتے ہیں اتوں پاوے دہشت گردی کرتا کرتا مر جائے کشمیر گیا ہوئے دہشت گردی کرنے واسطے جہادی تنظیم کا نہیں بلکہ فسادی تنظیم کا دہشت گردی کرنے واسطے گیا ہوئے اتنے لڑتا لڑتا مر جائے اتنے جھنڈے لگ جانے جو شہید ہو گیا جی شہید ہو گیا پر وہ گائے بن نماز جناب شہید ہو گیا تو کئی دیا نیتیں ہوندیاں نے اسی مرا گے تو چلو بعد سارے جھنڈے لگ جان گے ساری بلے بلے ہو جائے گی حدیث پاک چاہتا ہے جس طرح سارا دیا نماز قبول نہیں نہ ہوندیاں کئی دیا ہوندیاں نے کئی دیا قبول نہیں ہوندیاں جس طرح سارے دے روزے قبول نہیں نہ ہوندے کئی دے ہوندے نے کئی دے ہو جاندے جس طرح سارے دیا زکاتاں قبول نہیں ہوندیاں کئی دیا ہوندیاں نے کئی دیا نہیں ہوندیاں جس طرح سارے دے جہاد قبول نہیں ہوندے تے کئی دے ہوندے نے تے کئی دے نہیں ہوندے اس طرح سارے دیا شہادتاں بھی قبول نہیں ہوندیاں کئی دیا ہوندیاں نے تے کئی دیا نہیں ہوندیاں کئی دیا شہادتاں اللہ تعالیٰ قبول کردا ہے تے کئی دیا شہادتاں قبول نہیں کردا ورنہ اٹھا کے دیکھو حدیث پاک میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا قیامت کا دن ہوگا محشر کا میدان ہوگا افرا تفری کا ماحول ہوگا نفسا نفسی کا عالم ہوگا ہوا نیزے دے سورج ہوگا تانبے دی زمین ہوگی ہر ایک نو اپنی اپنی پئی ہوگی حساب و کتاب دے واسطے لوگوں کو پیش کیتا جائے گا کدی اس بندے دے گل وچ فرشتے پلا پا لین گے اللہ دی بارگاہ وچ حاضر ہو جان گے اے یا پروردگار عالم ایدا بھی حساب و کتاب لے ایدا بھی حساب و کتاب لے او دوجے نو پیش کیتا جائے گا کدی تیجے نو پیش کیتا جائے گا کدی نمازیاں نو کدی روزے داراں نو کدی حج کرن والیاں نو کدی زکاتاں دین والیاں نو کدی خیراتاں کرن والیاں نو کدی عبادتاں کرن والیاں نو کدی نفل پڑھن والیاں نو کدی تہجد پڑھن والیاں نو کدی شراط پڑھن والیاں نو کدی چاشت پڑھن والیاں نو کدی خطیباں نو خدا دی بارگاہ وچ پیش کیتا جاوے گا کدی مقتدیاں نو امام دی اللہ دی بارگاہ وچ پیش کیتا جاوے گا کدی اماماں نو اللہ دی بارگاہ وچ پیش کیتا جاوے گا کدی مقررین نو اللہ دی بارگاہ وچ پیش کیتا جاوے گا کدی بادشاہاں نو خدا دی بارگاہ وچ پیش کیتا جاوے گا کدی خداواں نو خدا دی بارگاہ وچ پیش کیتا جاوے گا کدی حکمراناں نو اللہ دی بارگاہ وچ پیش کیتا جاوے گا کدی کسے نو خدا دی بارگاہ وچ پیش کیتا جاوے گا کدی کسے نو خدا دی بارگاہ وچ پیش کیتا جاوے گا حساب و کتاب دے واسطے نامہ اعمال دا حساب و کتاب دین دے واسطے کسے دیاں نیکیاں ود جان گیاں بدیاں گھٹ جان گیاں کسے دیاں بدیاں ود جان گیاں نیکیاں گھٹ جان گیاں جدوں ساریاں نو وارو واری اللہ دی بارگاہ وچ حساب و کتاب دے واسطے پیش کیتا جاوے گا نیکیاں بھی تولیاں جان گیاں بدیاں بھی تولیاں جان گیاں ایک عالم نو اللہ دی بارگاہ وچ پیش کیتا جاوے گا عالم نو خدا دی بارگاہ وچ پیش کیتا جاوے گا اے دین دا علم سکھن والا تے سکھان والا پڑھن والا تے پڑھان والا سمجھن والا تے سمجھان والا درس قرآن دین والا تے درس قرآن سکھن والا اللہ دا قرآن پڑھن والا تے پڑھان والا اے عالم دین نو خدا دی بارگاہ وچ پیش کیتا جاوے گا رب العالمین فرمائے گا اے دنیا دے تے جان والیا میرے آ بندیا تو دس دنیا تے جا کے کی کردا رہیا ہے دنیا دے اوتے جا کے کی کردا رہیا ہے او عالم دین اللہ دی بارگاہ وچ عرض کرے گا یا پروردگار عالم میں تے تیرے قرآن دا علم سکھدا رہیا ہاں تے سکھاندا رہیا ہاں پڑھدا رہیا ہاں تے پڑھاندا رہیا ہاں سمجھدا رہیا ہاں تے سمجھاندا رہیا ہاں یا اللہ میں تیرے قرآن دا درس دیندا رہیا ہاں تیرے نبی دی حدیث دا درس دیندا رہیا ہاں یا اللہ میں بچیاں نو پڑھاندا رہیا ہاں یا اللہ میں بچیاں نو پڑھاندا رہیا ہاں میں تے اینے علماء بنا دتے سن میں تے انیاں عالماں بنا دتیاں سن میں انے طلباء نو پڑھایا ہوئے میں اینی طالبات نو پڑھایا ہوئے کسی نو قرآن پڑھایا ہوئے کسی نو حدیث پڑھائی ہے کسی نو ترجمہ پڑھایا ہوئے کسی نو تفسیر پڑھائی ہے کسی نو حفظ کرایا ہوئے اللہ رب العالمین فرمائے گا اے میرے قرآن کا سبق پڑھن والیا تے پڑھان والیا تو جھوٹ بولنا ہے تو جھوٹ بولنا ہے سچ نہیں بولتا تو بولو بولو تو
اور جھوٹ نہ بولو، بول چھڑو، تو جھوٹ بولنا ہے، بولو تو جھوٹ بولنا میں، یا اللہ میں سچ بولنا وا۔ اللہ فرمائے گا تو کیتا سب کچھ، جو تو کیا نا کیتا سب کچھ، دس تیری نیت کی تھی؟ گل تو مکنی ہے نیتوں کے اتنے، تیری نیت کی تھی؟ وہ عرض کرے گا یا اللہ واقعی میری نیت یہ سی کہ لوگ مینو بڑا بڑا عالم آخر، بڑا بڑا مینو لوگ خطیب آخر، بڑا بڑا لوگ مینو امام آخر، مینو لوگ بہت بڑا عالم دین آخر۔ اللہ فرمائے گا جو تو چاہنا ہے تینوں دنیا تے مل گیا، ہوں کی کرنا ہے، چل جہنم دے وچ۔ قرآن پڑھنے والا، پڑھان والا، سکھن والا، سکھانے والا قیامت والے دن جہنم دے وچ، کیونکہ انہیں اپنا اصلی مقصد حاصل نہیں کیتا۔ اس تو بعد بلایا جائے گا سخی نے، ہاں میرے بندے دنیا میں گیا تھا کی کرنا ہے؟ یا اللہ میں انے 1000 روپیہ مسجد نو دیتا، انے 1000 روپیہ میں مدرسے نو دیتا، یا اللہ میں انیاں خراباں کیتیاں، اینیاں بیوہ عورتوں کی میں مدد کی، اینے یتیم بچیاں کی میں مدد کی، میں لاکھ روپیہ کروڑ روپیہ یا اللہ میں تیری راہ میں دے دیتا۔ اللہ فرمائے گا جھوٹ بولنا ہے، بولو کی کرنا ہے؟ جھوٹ بولنا ہے، یا اللہ میں یہی کچھ کرتا رہا۔ اللہ فرمائے گا کیتا تو سب کچھ، غریباں کی خدمت بھی کی ہے، یتیماں کی بھی کی ہے، بیوہ عورتوں کی بھی کی ہے، مسجد کی خدمت بھی کی ہے، مدرسے کی بھی کی ہے، طلباء کی خدمت بھی کی ہے، علماء کی خدمت بھی کی ہے، اور تیری نیت یہ سی کہ لوگ میرے بڑا بڑا سخی کہن، لوگ میری سخاوت چرچے کرن تے میری سخاوت نہ مانن۔ ہاں یا اللہ واقعی نیت میری اے تھی، تے اللہ فرمائے گا ہن کی چاہنا ہے؟ جو تو چاہنا ہے دنیا تے مل گئے، چل جہنم دے وچ۔ او ہزار ہزار لاکھ لاکھ کروڑ کروڑ روپیہ سخاوت کرنے والے نو قیامت والے دن جہنم دے وچ داخل کر دو۔ ہاں بھی شہید دس تو کی کر کے آیا ہے؟ یا اللہ مینوں ہور کسے دا پتہ کو نہیں، نہ نمازوں دا پتہ، نہ روزے دا پتہ، نہ حجاں دا پتہ، نہ زکاتاں دا پتہ، نہ عبادتاں ریاضتاں سخاوتاں دا پتہ، مینوں ہور کسے نیکی دا نہیں پتہ، پر یا اللہ میں تیری راہ وچ شہید ہویا ہاں، میں اپنی جان تیری راہ قربان کیتی ہے، میں اپنا تن من دن تیری راہ وچ قربان کیتا ہے۔ اللہ فرمائے گا شہیدا جھوٹ بولنا ہے، یا اللہ میں شہید ہویا وا، میں اپنا سیر تن تو جدا کرا کے آیا، دشمن دی تلوار تھلے میدان جہاد میں اپنی جان قربان کر دیتی تیرے اور تیرے پیارے محبوب کے نام دے اتوں۔ اللہ فرمائے گا جھوٹ بولنا ہے، یا اللہ میں یہی کچھ کر کے آیا۔ اللہ فرمائے گا تیری نیت کی تھی؟ شہادت دا مقام حاصل کرتے وقت شہید ہوندیا تو نیت کی سی؟ یا اللہ میری نیت یہ سی کہ میں جدو شہید ہو جاواں لوگ بعد سے مینوں شہید کہہ کے بلا، میری شہادت دے چرچے ہو، میری شہادت دے ڈنکے بجن، میری شہادت دے جھنڈے لگن۔ اللہ فرمائے گا ہن کی رہنا، جو تو چاہنا ہے تینوں دنیا تے ملدا وے پیا، تیرے اشتہار بھی چپتے نے پے، تیرے جھنڈے بھی لگن دے، ہن تیرے واسطے کچھ نہیں، چل جہنم دے وچ، وہ عالم دین بھی جہنم دے وچ، شہید بھی جہنم دے وچ، سخی بھی جہنم دے وچ۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حدیث پاک وچ ارشاد فرمایا جدی ہجرت اللہ تے اللہ تعالیٰ دے رسول دے ول ہوے گی، جنہیں یہ نیت کی ہوئے گی کہ میں نیت اللہ دی طرف ہجرت کرنے کرنا کہ اللہ کے رسول دی طرف ہجرت کرنے کرنا وا، تو وہ ہجرت واقعی اللہ ول ہوے گی تو اللہ تعالیٰ دے رسول دے ول ہوے گی۔ اور جی نیت یہ ہوئے گی کہ میں مجاہد بنا، مینو مال غنیمت ملے تو میں کسی عورت نال نکاح کرا، اللہ دے پیارے محبوب فرماندے نے او دی ہجرت اللہ وال نہیں ہوے گی، او دی ہجرت اللہ دے رسول وال نہیں ہوے گی، اللہ دی راہ وچ او دی ہجرت نہیں ہوے گی، بلکہ او دا جو مقصد ہوے گا انہوں دنیا تے مل جائے گا، آخرت میں وہ واسطے کوئی حصہ نہیں، انہیں اس لیے مقصد ہی حاصل نہیں کیتا۔ اس واسطے شہادت کا اصلی مقصد کی ہے اللہ راضی ہوئے تے اللہ دا رسول راضی ہوئے،
شہید ہونے کا اصل مقصد کی ہے کہ اللہ راضی ہوئے، اللہ تعالیٰ دا رسول راضی ہوئے، تے جے نیت یہ ہوئے گی میرا اللہ راضی ہوئے، میرا رسول راضی ہوئے، تے اللہ دے رسول دی رضا دے ضمن دے وچ اللہ تعالیٰ مال غنیمت بھی عطا فرمائے گا۔ جے زندہ بچ کے واپس آ جائے غازی بن جائے گا، انہوں عورت نال نکاح کرنے کا موقع بھی مل جائے گا، انہوں مال غنیمت بھی مل جائے گا، مال فائی بھی مل جائے گا۔ تے جے نیت یہ ہوئے کہ یا اللہ میں تیری رضا واسطے لڑنا وا پیا، لڑتا لڑتا مر جائے، تے پھر خدا تعالیٰ دی ذات بابرکات انہوں دنیا دے ہوتے وہی شہادت پہ چرچا بھی کرے گی خدا دی ذات، نالے جنت وچ انہوں اللہ تعالیٰ محلات بھی عطا فرمائے گا، تے خدا تعالیٰ 70 حوراں دے نال نکاح بھی فرما دے گا۔ شہادت ہے مطلوبوں مقصود مومن، شہادت ہے مطلوبوں مقصود مومن، نہ مال غنیمت نہ کشور کشائی، نہ مال غنیمت نہ کشور کشائی۔ مجھے دنیا کی بادشاہی نہیں چاہیے، میں دنیا کی بادشاہی حاصل کرنے واسطے جہاد نہیں پیا کرتا، میں زمین دے اندر کشادگیاں حاصل کرنے واسطے جہاد نہیں پیا کرتا، میں تے اپنی عاقبت تے اپنی آخرت سوارن دے واسطے جہاد پیا کرنا۔ حضرت مولا علی شیخ خدا رضی اللہ تعالیٰ نو جہاد پہ کرتے ہیں، جہاد کردیا کردیا ایک کافر نو آپ نے زمین دے اوتے سٹ لیا، سینے اوتے بہ گئے، تلوار ہوا وچ لہرا دیتی، ایک سیکنڈ دے وچ کافر نو فنار کرن والے سن، تلوار ہوا وچ لہرائی تے اس کافر نے حضرت مولا علی شیر خدا دے منہ دے اوتے تھوک دیتا۔ آپ دے غصے وچ اضافہ ہون دی بجائے آپ نے پہلا غصہ بھی پی لیا، چاہیے تو یہ سی نا کہ غصہ ہو چڑھ جاتا، ڈبل غصہ ہو جاتا، تے ڈبل غصہ ہون دی بجائے سنگل بھی نہ رہا، اور ہی غصہ آپ نے پی لیا۔ لوگ عرض کی حضور شکار جال وچ آیا ہوا تھی چھٹ رہے ہو، تھی تے حضور علیہ الصلوۃ والسلام دی حدیث پاک بیان کرتے ہو کہ نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا بندہ اللہ تعالیٰ دی راہ وچ ایک کافر نو قتل کر دے، جنت دے وچ اللہ تعالیٰ او دے جسم دے والاں دے برابر اللہ تعالیٰ انہوں محلات عطا فرمائے گا۔ تو تسی کافر نو قتل کیوں نہیں کیتا؟ حضرت مولا علی شیر خدا نے فرمایا میں سارے دا سارا قتل اللہ تے اللہ دے رسول دی رضا واسطے کرنا چاہتا ہوں، کسے قتل دے وچ میں اپنی ذات نو ملوث نہیں کرنا چاہتا، جس طرح انہیں میرے منہ دے تے تھوک دیتا سی، اگر میں انہوں قتل کر دیں گا تے ادھا قتل اسلام واسطے ہونا سی، ادھا قتل میرے اوتے پینا سی، تے میں سارے دا سارا قتل اسلام واسطے کرنا چاہتا ہوں۔ نیت ہونی چاہیے ایسا بھی کہ کوئی اور مقصد نہ ہوئے، نہ اپنی بلے بلے، نہ اپنی عزت، نہ اپنا وقار، بس اللہ تے اللہ تعالیٰ دے رسول دی رضا دی نیت ہونی چاہیے۔ نہ مال غنیمت نہ کشور کشائی۔ جنگ احد دا موقع ہے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے ایک صحابی جنہ دے دل دے اوتے تیر لگ گیا، دل دے اوتے سٹ وجے نا، یہ بڑی خطرناک سٹ ہوندی ہے، ٹنگ دے اوتے گولی وجے بندہ بچ جاندا ہے، موڈے اوتے وجے بندہ بچ جاندا ہے، پیٹ وچ وجے ہو سکتا ہے بچ جاوے، جسم دے کسے حصے اوتے گولی وجے فائل لگے ہو سکتا بندہ بچ جاوے، لیکن جس وقت دشمن دا وار دل دے اوتے ہوندا ہے، دشمن دی گولی جدوں دل دے اوتے وجدی ہے تے پھر یہ بڑی زبردست سٹ ہوندی ہے، بڑی وڈی چوٹ ہوندی ہے، اور یہی بندے دی ڈیتھ دا سبب بن جاندی ہے۔ ایک کافر نے تیر ماریا، صحابی رسول دے دل دے اوتے آ کے تیر لگا تے دل وچ کھب گیا۔ ہن دیکھو اس صحابی دا اصل مقصد کی سی؟
مقصود کی سی، مطلوب کی سی، وہ صحابی دا مطلوب کی سی، مقصود کی سی؟ جس وقت دوجے صحابہ کرام وہ دل چ کھبا ہوا تیر باہر کھچن کا ارادہ کرتے ہیں تے درد بڑی ہو رہی ہے. صحابہ نے پوچھا کی کرنا چاہتے ہو؟ چھڑ دو مینو، کی میرے سلو کرنا چاہتے ہو؟ دوجے صحابہ کرام فرماندے نے کہ اسی تیرے دل وچوں تیر کڈنا چاہتے ہیں تاکہ اللہ تبارک و تعالیٰ تین زندگی عطا فرما دے. وہ صحابی رسول کہتے ہیں جی میرا ویلا آ گیا تو پھر آ گیا ہے، جی زندگی ہے وے تو تسی مینوں بچا نہیں سکتے، جی زندگی ہے وے تو پھر میری زندگی ہے جی نہیں تو تسی مینوں بچا نہیں سکتے. تو جی تسی میرے لیے اظہار ہمدردی کرنا چاہتے ہو تو پھر میرے دل وچوں تیر نہ کھچو، کی کریے؟ فرمایا مینوں اٹھا کے میرے پیارے آقا دے قدماں وچ پہنچا دو، مینوں میرے آقا دے قدماں وچ پہنچا دو تاکہ میں چاہنا وا میری روح نکلے تے میرے نبی دے قدماں دے وچ نکلے. دل کردا اے مر جاواں، دل کردا اے مر جاواں، سرکار دے قدماں وچ. میرا دل چاہتا ہے میں مرا تے اپنے محبوب دے قدماں وچ مرا. کنے خوش بخت سن حضور علیہ السلام دے غلام جڑے اپنے آقا دے قدماں وچ مرتے سن، حضور دے قدماں دی دھوڑ تو قربان ہو جاندے سن. اے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قدماں دا مقام ہے کہ جنیاں بھی بلندیاں نے، جننے بھی عروج ہوندے نے، وہ سارے دے سارے عروج تے ساریاں بلندیاں میرے نبی دے قدماں تے آ کے ختم ہو جاندیاں. حضور علیہ الصلوۃ والسلام دے قدماں دے اوتے ساریاں بلندیاں ختم ہو جاندیاں، سارے عروج حضور دے قدماں تے ختم ہو جاندے نے. تے صحابی کہندے نے میں مرنا چاہنا وا تے اپنے نبی دے قدماں وچ مرنا چاہنا وا، مینوں میرے نبی دے قدماں وچ موت آوے. وہ صحابہ کرام نے اٹھایا، صحابی رسول کو اٹھا کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قدماں وچ پہنچایا تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قدماں دے نال او صحابی او غلام حضور دا دیوانہ مستانہ شمع نبوت دا پروانہ اپنیاں گلاں پیار رگڑدا ہے، کدی حضور دے قدماں نوں چومدا ہے پیا، کدی حضور دے قدماں دے نال اپنے رخسار پیار رگڑدا ہے، کدی گلاں پیار رگڑدا ہے تے اپنی زبان نال کی پیا کہندا ہے فستو میرا دل کعبہ، فستو میرا دل کعبہ، فستو میرا دل کعبہ، کہندا ہے رب کعبہ دی قسم میں اپنی مراد نوں پہنچ گیا ہاں. بس میں جو چاہتا تھا مینوں مل گیا ہے، مینوں میرا مقصود مل گیا ہے، مینوں میرا مطلوب مل گیا ہے، مینوں میرا وہ مقصد حاصل ہو گیا ہے، میں جو چاہتا تھا مینوں مل گیا ہے. یہ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قدماں والی تھان جڑی ہے یہ ساریاں تھاواں نالوں افضل تے اعلیٰ تھان ہے. جتنے نبی پاک علیہ السلام دے قدم لگے نے انہاں تھاواں دے اوتے مینوں مرنا نصیب ہو جاوے. میں تے چاہنا وا مینوں زندگی دی معراج مل گئی ہے، تیری معراج کے تو لوح قلم تک پہنچا، تیری معراج کے تو لوح قلم تک
دیکھنے کی بجائے نعرے کا جواب دو بلند بلند نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تیری معراج کے تو گل کو سمجھن کی کوشش کرو حضور علیہ الصلوۃ والسلام نو معراج ہوئی تے کتھے لامکان دے اوتے لامکان کتھے جتھے کتھے ایتھے اوتھے کو نہیں اوتھے طرف کو نہیں جہت کو نہیں سمت کو نہیں مشرق کو نہیں مغرب کو نہیں شمال کو نہیں جنوب کو نہیں بلندی کو نہیں پستی کو نہیں اس جگہ نو پھر بھی تصور وچ لیاون دے واسطے انہوں لامکان کہا جاندا سدرۃ المنتہا لامکان تو تھلے جنت لامکان تو تھلے عرش الہی لامکان تو تھلے فرش زمین فرش لامکان تو تھلے مسجد اقصی لامکان تو تھلے بیت المعمور لامکان تو تھلے بیت العزت لامکان تو تھلے ستے آسمان لامکان تو تھلے سدرۃ المنتہا لامکان تو تھلے سارے نبی لامکان تو تھلے سارے ولی لامکان تو تھلے سارے فرشتے جبرائیل میکائیل اسرافیل اسرائیل سارے فرشتے لامکان تو تھلے مشرق بھی لامکان تو تھلے مغرب بھی لامکان تو تھلے شمال بھی لامکان تو تھلے جنوب بھی لامکان تو تھلے اے ساری کائنات تھلے ہوئے لامکان ساری کائنات کو اٹھے ہوئے نبی کریم علیہ السلام نو معراج لامکان دے ہویا ہے بولو حضور معراج لامکان تے ہویا وے تے بندہ کہندا وے نبی پاک علیہ السلام نے قدموں وچ جان والا تے حضور دے قدموں وچ مرن والا بندہ کہندا وے یا رسول اللہ جس طرح تہوں خدا تعالی نے معراج کرایا تے ساری بلندیاں تھلے سارے عروج تھلے حضور تہاڈا قدم ساری بلندیاں دے اوپر کرا گیا سی تے تہاڈے قدماں وچ میرا آ جانا تہاڈے قدماں وچ میرا آ جانا یہ بھی میرے عشق دی معراج تیری معراج کے تو لوح قلم تک پہنچا میری معراج کے میں تیرے قدم تک پہنچا تھی خیال کرتے ہوئے کہ جتیاں پیروں سے جتیاں تو سوا ہور کی نظر آتا ہے وہ سارے پیر ایک جیسے نہیں جی آتے یہ جو کچھ بھی ملتا ہوں جی قدموں وچوں ملتا اج تمہیں ہر ایک دے قدموں دی قدر ہی کو نہیں تسی اندازہ کرو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کچھ جنتا زمین دے اتنے بھی بیان فرمائیاں نے کچھ جنتا ایسا نے جو زمین دے اتنے بھی نے ایک جنت ہوگی نا سدرۃ المنتہا دے کول تے ستویں آسمان دے اوتے لیکن ایک جنت وہ بھی ہے جڑے تیری ماں دے قدماں تھلے بھی ہے تے تیرے باپ دے قدماں دے تھلے ایک جنت تیری ماں دی شکل وچ تے گھر دے وچ ایک جنت تیری باپ دی شکل دے وچ حضور علیہ السلام نے فرمایا قدماں دے ماں دے قدماں تھلے جنت ہے تے جنت وچ جان واسطے کی کرنا ہے دروازے وچ گزرنا ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا تہاڈا باپ جنت دے سارے دروازے نالوں تہاڈے واسطے وڈا دروازہ ہے ایک تے دروازہ ہے ایک تے تہاڈا باپ جنت دا اللہ پاک کو جزا عطا فرمائے ایک تے تہاڈا باپ جنت دا دروازہ تے دوجے نمبر تے سارے دروازے نالوں وڈا دروازہ ہے حدیث پاک جامع ترمذی شریف دی حدیث پاک پہلے نمبر تے باپ جنت دا دروازہ تے دوجے نمبر تے اوتے باپ او دروازہ میں جنت دا جڑا سارے جنت دے دروازے نالوں وڈا دروازہ ہے اور وڈا دروازہ سینٹر وچ ہوندا ہے وڈا دروازہ سینٹر وچ ہوندا ہے تے سینٹر وچ بندہ آسانی نال پہنچ جاندا ہے
آسے پاسے جڑے دروازے بنے ہونا پھر بھی کوئی سفر طے کرنا پہنتا ہے، کیونکہ ایک دروازے تو لے کے دوسرے دروازے تک بڑا لمبا سفر ہے، ایک دروازے تو لے کے دوسرے دروازے تک بڑا لمبا سفر ہے، تو وہ دروازہ کو کسے واسطے وے، کو کسے واسطے، کو کسے واسطے وے، لیکن سب تو بڑا دروازہ جنت کا تہاڈا باپ ہے، تے اس دروازے وچوں گزرن دے واسطے تہانوں کوئی لمبا جڑا سفر بھی نہیں کرنا پینا، تے پھر سارے دروازے نالوں بڑا دروازہ بھی یعنی اس دروازے وچوں لنگن دے واسطے تہانوں نہ دھکے مارنے پینے نے تے نہ دھکے کھانے پینے نے۔ کچھ پیر ایسے نے جنہ پیراں دے تھلے جنت ہے۔ بیوی نو جو کچھ لبدا وے اپنے خاوند دے قدماں وچوں لبدا وے، اولاد نو جو کچھ لبدا وے اپنے والدین دے قدموں دے وچوں لبدا وے، مرید نو جو کچھ لبدا وے اپنے پیر دے قدموں وچوں لبدا وے، شاگرد نو جو کچھ لبدا وے اپنے استاد دے قدموں وچوں لبدا وے، امتی نو جو کچھ لبدا وے اپنے نبی دے قدموں وچوں لبدا وے۔ تو صحابی دی جدو جان نکلی نا حضور علیہ السلام دے قدماں دے وچ تے پھر صحابی کہندے نے نالے ادھروں جان نکلتی ہے تے ادھروں کہندے نے فوت تو رب کعبہ، رب کعبہ دی قسم میرا مطلوب بھی مل گیا وے، میرا مقصود بھی مل گیا، میں اپنے مقصد میں کامیاب ہو گیا وا، منزل ملی مراد ملی مدعا ملا، منزل ملی مراد ملی مدعا ملا، جانے کے کیا تھا وہ منزل ملی مراد ملی مدعا، منزل ملی مراد ملی مدعا ملا، گر مل گئے حضور کو سمجھو خدا ملا۔ جے خدا دا محبوب نہیں ملیا تے خدا بھی نہیں ملے گا۔ ارے کعبہ جا کر چلے آنے والوں، درے مصطفیٰ پر بھی جا کر تو دیکھو، خدا کی قسم ہے خدا بھی ملے گا جبین عقیدت جھکا کر تو دیکھو۔ اے وے صحابی دا مقصود تے مطلوب تے جس تھان دے ہوتے میرے نبی دے قدم لگ جان غلاماں دے واسطے اس جگہ ہوتے جانا زندگی دی معراج ہو جاتی۔ مشکات شریف دی حدیث پاک نبی کریم علیہ الصلوۃ والسلام دے حدیث پاک ایک پہاڑ دے بارے ارشاد فرمایا، وہ پہاڑ سی احد پہاڑ دے بارے فرمایا یحبنا ونحبہ، نبی پاک علیہ السلام نے فرمایا احد پہاڑ او پہاڑ ہے جڑا ساڈے نال محبت کرتا ہے۔ احد پہاڑ تے محبت بندہ کیوں کردا ہے؟ بندے دے دل دے بندے دے اندر سینے وچ دل ہوندا ہے تے دل وچ محبت ہوندی ہے، دل وچ محبت ہوندی ہے تے جس چیز دے وچ دل نہیں وہ چیز کس نال محبت نہیں کرتی۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا او میرے غلامو تواڈے وچوں کوئی انسان ہو کے میرے نال محبت نہیں کرتا، ابو جہل ورگے ابو لہب ورگے کفار مکہ ورگے اور مشرکین ورگے تواڈے وچوں کئی ایسے انسان نے کوئی انسان ہو کے میرے محبت نہیں کرتے۔ اے پہاڑ ہے بے زبان ہے بے جان ہے، کان بھی کو نہیں، زبان بھی کو نہیں، اکھاں بھی کو نہیں، پیر بھی کو نہیں، ہاتھ بھی کو نہیں، اے نعمتاں تو محروم رہنے کے باوجود حضور نے فرمایا یحبنا، اے وہ پہاڑ وہ ہے جڑا میرے نال محبت کرتا ہے، اور صرف یہ نہیں کہ میرے نال محبت کرتا ہے، حضور فرمانے یحبنا ونحبہ، اے پہاڑ میرے نال محبت کرتا ہے تے میں یہ محبت کرنا، پہاڑ میرے نال محبت کرتا ہے تے میں پہاڑ نال سارے بولو میں پہاڑ میرے نال محبت کرتا ہے، میں پہاڑ نال محبت کرنا وا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے قدم مبارک جدو پہاڑ دے اوتے لگے تے پہاڑ نے پھر کس طرح محبت کی؟ وہ محبت کا ظہور کس طرح ہویا؟
حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام تے نال ابو بکر صدیق تے نال عمر فاروق تے نال حضرت عثمان غنی تے نال مولا علی شریف خدا رضی اللہ تعالی عنہم اجمعین پہاڑ دے اوتے چڑھ گئے. کہڑے پہاڑ دے اوتے؟ احد پہاڑ دے اوتے چڑھ گئے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جدوں احد پہاڑ دے اوتے قدم رکھیا تے احد پہاڑ ہلیا، حرکت ہوئی. مترجم کہندا ہے زلزلہ آ گیا. زلزلہ نہیں آیا. زلزلہ کیوں آتا سی؟ زلزلہ نہیں سی آیا کیوں؟ اس واسطے زلزلہ تے تصور بھی نہیں کیتا جا سکتا. حضور نبی کریم علیہ السلام دے قدم لگتے ہون تے پہاڑ دے اوتے زلزلہ آ جاوے. اٹھا کے دیکھو تاریخ دیا کتاباں وچ آوندا ہے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ ایک مرتبہ مدینہ المنورہ دیاں گلیاں بازاراں وچ چلدے پھردے نے پئے تے مدینے شریف وچ زلزلہ آ گیا. مدینے شریف دے وچ بولو زلزلہ آ گیا. تے جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے ہاتھ وچ پھڑیا ہوا درا زمین دے اوتے ماریا. زمین دے اوتے درا مار کے کہندے نے اے زمین تے اوتے زلزلہ کیوں آیا ہوئے؟ کیا عمر کو غلطی کو ہوئی ہے یا نہیں؟ تے جے عمر فاروق دے کولوں کوئی گناہ ہو گیا ہوئے، جے فاروق اعظم دے کولوں کوئی غلطی ہو گئی ہے پھر تیرے اوتے زلزلہ آنا چاہیے ہوئے. تے جے نہیں ہوئی تے پھر تیرے اوتے زلزلہ کیوں آ گیا ہوئے؟ 1400 سال گزر گئے نے، آسے پاسے زلزلہ آیا ہوئے. 1400 سال گزر گئے نے، اج تک مدینے شریف دی زمین دے اوتے زلزلہ آیا ہی نہیں. تے اے کیویں ہو سکدا وے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدم مبارک احد پہاڑ دے اوتے لگن تے زلزلہ آ جاوے. مترجم نے ترجمہ کردے ہوئے حدیث پاک دا آکھیا کہ زلزلہ آ گیا کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے قدم رکھیا تے احد پہاڑ ہلیا، حرکت کیتی. حرکت بھی ترجمہ نہیں بنتا اور زلزلہ آ گیا یہ بھی ترجمہ نہیں بنتا. تے پھر کنال دا یہ ہلیا یہ بھی ترجمہ نہیں بنتا. تے تسی ترجمہ کرا من دو، اسی کہنے ترجمہ اے مننے ہاں، اے عشق والا ترجمہ مننے ہاں، اے محبت والا ترجمہ مننے ہاں، اے پیار والا ترجمہ مننے ہاں. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے احد پہاڑ دے اوتے قدم رکھیا، احد پہاڑ دے اوتے وجل تاری ہو رہا. اللہ مثال ہے جی سمجھ لو کہ جس طرح ماں برتن صاف کرتی ہوے، کپڑے دھوندی ہوے، گھر دیا صفائیاں کرتی ہوے، بچہ روندا ہوندا ہوے تے جس وقت سارے کام وغیرہ کر کے بچے وال آندی ہے تے بچے نو پتہ چل جاندا میری ماں آ گئی ہے. بچے نو پتہ چل جاندا ہوے میری ماں آ گئی ہے تے پھر بچہ وجد وچ آ کے اپنی لتاں بھی ماردا ہوے، اپنی باہواں بھی ماردا ہوے، اپنی لتاں بھی انج کر کے ماردا ہوے، اپنی باہواں بھی انج کر کے ماردا ہوے. کیوں؟ اس واسطے بچے کو پتا ہوتا ہے مینوں میری ماں ملنے والی ہے، مینوں میری ماں ملنے والی ہے، میری ماں مینوں دودھ پلان والی ہے، میرا مقصود مینوں ملنے والا ہے، میرا مطلوب مینوں ملنے والا ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا احد پہاڑ مینوں محبت کرتا ہے، میں احد پہاڑ نال محبت کرنا وا. احد پہاڑ کدوں دا ترسدا سی پیا؟ کدوں نبی پاک علیہ السلام دے قدم میرے سینے دے اوتے آن گے. احد پہاڑ تے ترسدا رہندا سی، آرزو کردا رہندا سی، تمنا کردا رہندا سی. مکہ تو مکرمہ تے مدینہ تو گلیاں، مدینہ تو منورہ دے گلیاں بازار حضور دے قدماں دے بوسے پہ لیندے نے. کدی کوئی گلی حضور دے قدماں نوں چومدی ہے پئی، کدی کوئی بازار حضور دے قدماں نوں چومدا وے پیا، کدی کوئی چوک حضور دے قدماں نوں چومدا وے پیا. لیکن احد پہاڑ بھی ترسدا سی یا رسول اللہ میں تہاڈے نال پیار کرنا وا، میں تہاڈے نال محبت کرنا وا. کدی میرے دامن دے اوپر تشریف لے آؤ گے، کدی میرے سینے کے اوپر تشریف لے آؤ گے. یہ کہاں نصیب میرے، یہ کہاں نصیب میرے کہ تو آپ چل کے آتا. کوئی جذبہ محبت میرے کام آ گیا ہے، میرے دل کی دھڑکنوں میں
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اسکن یا احد، پہاڑا ٹھہر جا، ٹھہر جا، تینوں نہیں پتا فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَصِدِّيقٌ وَشَهِيدَانِ۔ اور پہاڑا ٹھہر جا، اور ٹھہر جا، تیرے اوتے ایک نبی دے قدم نے، ایک صدیق دے قدم نے، تے دو شہیداں دے قدم لگے ہوئے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جناب ابو بکر صدیق نو صدیق فرمایا ہے، تے دوسرے نمبر تے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ شہیدان، تیرے اوتے دو شہید بھی کھلوتے نے، کون؟ حضرت عمر فاروق تے حضرت عثمان غنی۔ یہ شہید نہیں ہوئے، بولو یہ شہید نہیں ہوئے، شہادت دیا خبراں پہلے ہی ملدیاں رہتی۔ میرا فاروق بھی شہید ہوئے گا، میرا عثمان بھی شہید ہوئے گا، ہجے شہید ہوئے نہیں۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالی نے حضور دے ایک ایک غلام دے انجام دا بھی علم عطا فرمایا ہے۔ اس پہاڑ نو او دا مطلوب بھی مل گیا تے او دا مقصود بھی مل گیا۔ عرش نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں نو طرف دا ہے، پہاڑ نبی پاک علیہ السلام دے قدماں نو طرف دے نے، اور پھر کئی ایسے حضور علیہ السلام دے غلام، بس اسی جو بھی عمل کرنے ہاں اللہ دی رضا واسطے، اللہ تعالیٰ دی رسول دی رضا واسطے، بس سانو قرب خدا ملنا چاہیے اور قرب مصطفیٰ ملنا چاہیے۔ اور میرا دین بھی تو تے ایمان بھی تو، میرا دین بھی تو تے ایمان بھی تو، میری قوم صلاۃ آسان بھی تو، جے کر یار فرید، جے کر یار فرید او قبول کرے، سرور بھی تو سلطان بھی تو، میرا مذہب تے قرآن بھی تو، میرا دین بھی تو تے ایمان بھی تو۔ صحابہ اکرام تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنا مقصود سمجھتے ہیں، اپنا مطلوب سمجھتے ہیں۔ تے شہید جدوں اللہ تبارک و تعالیٰ دی راہ وچ شہید ہوندا ہے نا، تے انہوں او مزہ جنت وچ بھی نہیں ہونا جڑا مزہ انہوں شہادت دے ٹائم تے ہوندا۔ شہادت دے ٹائم تے انہوں کی ہوندا وے، کہڑا مزہ ہوندا وے؟ جنتا نالوں ود کے مزہ، میوہ جات ثمرات کھان دا اونا مزہ نہیں ہوندا جنت دے جنہ مزہ انہوں دشمن دی تلوار گردن دے اوتے چلدے ہوئے میدان جہاد وچ ہوندا۔ یہ تو زبان دا ذائقہ سنا، تے اکھاں دے نال انہوں کی نظر آوندا ہے؟ اکھاں دے نال انہوں اللہ تبارک و تعالیٰ دا دیدار ہو جائے، تے جدوں انہوں اپنا اصلی مقصود مل جاندا ہے، مطلوب مل جاندا ہے، تے پھر دنیا دی بادشاہی نو کی کردا ہے؟ دنیا دی بادشاہی نو کچھ بھی نہیں سمجھدا۔ شہادت ہے مت لوگو مقصود مومن، شہادت ہے مت لوگو مقصود مومن، نہ مال غنیمت نہ ایشور کشائی۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بھی بارے ایک حدیث سے پاک چاہتا ہے کہ جناب بلال حبشی نو مطلوب ملیا تے مقصود ملیا تے پھر اور کسی جیسی چیز کی پرواہ ہی نہیں کی۔ حضور علیہ الصلوۃ والسلام معراج دی راتی جاندیاں جنتے گئے نا جنت دے وچ، جنت دی سیر کردیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جنت دا دورہ فرمایا، تو اوتھے جنتیاں ہوا کٹھیاں ہو کے آ گئی، یا رسول اللہ سانو بھی کوئی دے جاؤ، تسی معراج دے دولے ہو، معراج دے تسی لاڑے ہو، تے جاندے جاندے سلامی دے جاؤ۔ آ بھرا دی شادی ہوے نا تے بھੈਣਾں پلا پڑھ کے کھلو جاندیاں نے، سانو بھی لاگ دیکھ جایا جے، ساڈا بھی لاگ بنتا ہے، دوجیاں تیجیاں راہ کھلو جاندیاں، ساڈا لاگ دے جاؤ، ساڈی بدھائی دے جاؤ۔
نبی کریم علیہ الصلوۃ والسلام معراج دی راتی شب اسرا دا دولہا بن کے گئے تے ہن او تے اگے جنت وچ رہندیاں سن، جنتیاں ہوراں تے اگے جنت وچ رہندیاں سن تے جنت وچ کیڑی شے دی کمی ہے؟ بولو، جنت وچ کسی شے دی کمی نہیں۔ پھر بھی حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ آ گئی، عرض کیتی یا رسول اللہ سانو بھی سلامی دے جاؤ، سانو بھی کچھ دے جاؤ۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا تانوں کی چاہیے؟ یا رسول اللہ اپنے طور تے اپنی رضا دے نال راضی ہو کے جو مرضی دے جاؤ، اہی تے تہاڈے کول انعام لین واسطے آئے ہیں، سانو انعام دتا جائے، سانو کوئی انعام دتا جائے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے حورے تیرے نال میں ابو بکر صدیق دا نکاح کر دیتا، اے حور تیرے نال میں فاروق اعظم دا نکاح کر دیتا، اے فلانیاں حورے تو ادھر آ، حضور حکم فرمایا تیرے نال میں حضرت عثمان غنی دا نکاح کر دیتا، تیرے نال میں مولا علی شیر خدا دا نکاح کر دیتا، تیرے نال میں حضرت ابو ہریرہ دا نکاح کر دیتا، تیرے نال صحابہ رومی دا نکاح کر دیتا ہے، تیرے نال حضرت سلمان فارسی دا، فلانیے تیرے نال حضرت ابو ذر غفاری دا نکاح، کسے نال کسے صحابی دا نکاح، کسے ہور نال کسے صحابی دا نکاح، ساریاں ہوراں بھگت گئیاں، مگروں آ گئی جنت دی ہوراں دی سردار، بولو سارے مل کے سبحان اللہ، ساریاں ہوراں دی سردار آ گئی تے آ کے کہندی ہے حضور مینوں بھی کوئی دے جاؤ، فرمایا تینوں کی چاہیے وے؟ حضور ویکھ لو ساریاں ہوراں دی سردار، ساریاں ہوراں دی سردار تے مینوں میری شان دے لائق عطا فرما جاؤ، مینوں میری حیثیت دے مطابق عطا فرما جاؤ۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے خوش ہو کے فرمایا اے جنت دی ہوراں دی سردارے جا میں تیرے نال اپنے بلال دا نکاح کر دیتا۔ سبحان اللہ، گردن جھک گئی، نظراں تھلے ہو گئی، یہ کی بن گیا؟ کسے ہور نو ابو بکر صدیق، کسے نو فاروق اعظم، کسے نو عثمان غنی، کسے نو مولا علی، کسے نو طلحہ، کسے نو زبیر، کسے نو عبید اللہ بن جراح، کسے نو ابو ذر غفاری، کسے نو صہیب رومی، کسے نو ابو ہریرہ، کسے نو کوئی صحابی، کسے نو کوئی صحابی، تے میں تے ساریاں ہوراں دی سردار تے میرے واسطے کالے رنگ دا بلال رہ گیا ہوئے، دل سے خیال کیتا تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنتی ہوراں دی سردارے تو اپنے حسن و جمال دے اوتے اپنی خوبصورتی تے فخر بھی کرنی ہے کہ مینوں کالے رنگ دا بلال مل گیا میں؟ حضور علیہ السلام نے فرمایا او میں تے اپنے بلال کو ہجے پوچھیا ہی نہیں، ہو سکتا تینوں قبول نہ کرے۔ زندہ اللہ بلند والا ماشاءاللہ بلند والا تو اپنے حسن جوتے مان تے فخر بھی کرنی ہے، میں تے بلال کو ہجے پوچھیا ہی نہیں، جا کے پوچھو ہو سکتا تینوں قبول نہ کرے۔ کیوں قبول نہ کرے؟ جڑا کہہ دی تیریاں زلفاں دا، جڑا کہہ دی تیریاں زلفاں دا، او جنت دوزخ کی جانے، او دوزخ جنت کی جان، او ہو سکتا مینوں چھڈ کے تینوں قبول ہی نہ کرے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں تیرے نال اپنے بلال دا نکاح کر دیتا، اور حدیث پاک وچ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نو ایک کالے رنگ دے وچ جنت داخل نہیں کیتا جائے گا، بلکہ خدا تعالیٰ حضرت بلال حبشی دے سارے کالے رنگ نو جمع کرے گا، ایک کالے
تے تل بنا کے جنت دیاں ہوراں دی پچھانیاں تے لائے جان تے تسی اگوں خود سمجھدار ہو کہ تل دی وجہ تو حسن وچ ہور اضافہ ہو جاتا تیل لگن دے نال تیل بنن دے نال نا پچھانی اتنے منہ دے اتنے مکھ دے اتنے تیل جو بن جاتا نا تو اس تیل دی وجہ تو حسن وچ ہور اضافہ ہو جاتا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا بلال حبشی دے کالے رنگ دا یہ مقام ہے کہ وہ دے کالے رنگ دے تل بنا کے جنتیاں حوراں دیاں پیشانیاں دے اتنے لائے جان گے تو انہاں دے حسن وچ ہور اضافہ ہو جائے گا حوراں نو تو روپ بنے حوراں نو تو روپ بنے حبشی بلال دا حوراں نو تو روپ بنے حبشی بلال دا میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال دا میں لب کے لے آواں کتوں سونا تیرے نال واپس آئے تو دیکھو اصلی مقصود تے مطلوب کی تھی حضور واپس تشریف لے آئے معراج تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اینیاں نمازاں پڑھو اینے روزے رکھو میں خدا تعالیٰ دے نال اے کلام کیتا ہے اور اے حکم ہویا تہاڈے واسطے تحفہ 5 وقت دی نماز دا اوتھے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حضرت بلال نوں بلایا اے بلال دو گلاں نے ایک گل تے اے وے کہ تو دس تو کیڑا عمل کرنا وے سبحان اللہ تیرے عمل کرن دی وجہ تو میں جدوں جنت وچ گیا تھا نا میرے اگے تیرے ٹرن دیاں آوازاں ہوندیاں سبحان اللہ میرے اگے اگے اینج لگتا سی جی تو ٹرنا میں پیا جنت جی میں وڑیا وا تو میرے اگے تیرے قدماں دیاں آوازاں پہ آدیاں سن بلال حبشی نے حضور دی بارگاہ عرض کی یا رسول اللہ مینوں ہور کسے کام دا پتہ کو نہیں لیکن ایک میں کام کرنا جدو میرا وضو ٹوٹ جاتا ہے میں فوراً وضو کر لینا تو جدو میں وضو کر لینا پھر میں تحیت الوضو پڑھنا وا وضو دے میں 2 نفل پڑھ لینا دوجی گل نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں کسی ہور دے نال ابو بکر صدیق دا نکاح کیتا ہے کسی ہور دے نال عمر فاروق دا نکاح کیتا ہے کسی ہور دے نال اپنے کسی غلام دا کسی فرما بردار کسی تابع دار دا نکاح کیتا ہے اے بلال تیرے نال میں جنتیاں ہور تیرا نکاح میں جنتیاں ہوراں دی سردار دے نال کر دیتا تیرا نکاح میں ہوراں دی سردار دے نال کر دیتا ہے تے نبی کریم علیہ السلام نے جدوں اے فرمایا تے حضرت بلال حبشی دی آنکھاں وچوں اتھرو آ گئے حضرت بلال حبشی دی آنکھاں وچوں اتھرو آ گئے عرض کیتی یا رسول اللہ میں اپنے سینے دے اوتے بھاری پتھر رکھوایا وے تے ہوراں دی سردار واسطے نہیں میں گھر وچ مجھ دی رسی پوائی ہے تے ہوراں دی سردار واسطے نہیں میں گلیاں بازار وچ خریدیا گیا ہوں تے جنتیاں ہوراں دی سردار واسطے نہیں میں اپنی زبان دے اوتے پکتے پکتے کولے رکھوائے نے تے ہوراں دے سردار واسطے نہیں میں کولے کھادے نے چابج کھادے نے مارا کھادیاں نے اور بڑی بڑی سختیاں برداشت کیتیاں نے دکھ چلے نے ہوراں دی سردار واسطے نہیں یا رسول اللہ میں تے جن بھی دکھ برداشت کیتے نے تواڈے قدماں وچ جگہ حاصل کرن واسطے اس شرط پہ کھیلی تھی اس شرط پہ کھیلی تھی پیا تجھ سے میں تاجی اس شرط پہ کھیلی تھی جزاک اللہ اللہ پاک جزا عطا فرمائے 2000 روپے نہ مسجد کی خدمت کی ہے صاحب نے اللہ تعالیٰ جزا عطا فرمائے بلال حبشی نے جو عرض کیتا ہے حضور دی بارگاہ چ ایک صاحب محبت نے اپنا قلم اٹھایا تے اپنا انداز پیش کیتا اس شرط پہ کھیلی تھی پیا تجھی سے میں بازی اس شرط پہ کھیلی تھی پیا تجھی سے میں بازی
اج دی گفتگو دا موضوع مومن دا مطلوب و مقصود. نمازاں پڑھو لیکن تہاڈا مقصود تے مطلوب اللہ دا محبوب. روزہ رکھو تہاڈا مطلوب تے مقصود اللہ دا محبوب. سخاوتاں کرو عبادتاں کرو رمضان و مبارک دا ادب و احترام کرو. جو بھی نیکی کرو سر تو لے کے پیراں تک جسم دے کسے حصے دے نال نیکی کرو تے تہاڈا مقصد یہ نہیں ہونا چاہیے کہ بلے بلے ہوئے. مقصد ہونا چاہیے وے کہ سانو اللہ تے اللہ دے رسول دا قرب حاصل ہو. اللہ رب العالمین دی ذات بابرکات ساڈے روزے قبول فرمائے, ساڈیاں نمازاں قبول فرمائے, ساڈے جمعے قبول فرمائے, ساڈے اعتکاف قبول فرمائے. کل لوگ اعتکاف بھی ماشاءاللہ مسجد سے شروع کر رہے ہیں. کل ماشاءاللہ رمضان المبارک دا 20 روزہ ہے تے 20 روزے مغرب دی نماز تو پہلے تے عصر دی نماز تو بعد حضور علیہ الصلوۃ والسلام دی سنت ہے اعتکاف کرنا. اور یہ اعتکاف ایسا عمل ہے نبی کریم علیہ السلام نے فرمایا 2 حج تے 2 عمریاں دا ثواب ملتا. اور اس تو علاوہ صدقہ فطر دے بارے بھی سن لو, اپنے گھر بھی جا کے دسیا جے. صدقہ فطر اے واجب جدا رمضان المبارک دے وچ کسی وقت بھی کسی دن بھی ادا کرنا ضروری ہے, ورنہ عید الفطر تو پہلے یہ جڑا مطلب کہ یہ ادائیگی ہونی چاہیے. اور اس دفعہ علماء کرام نے جڑا حساب و کتاب لایا ریٹ دے مطابق وہ 100 روپیہ ایک بندے دا صدقہ فطر بنتا ہے. 100 روپیہ ایک فرد دا صدقہ فطر بنتا ہے. کہ کوشش کرو یہ بھی صدقہ فطر ادا کیتا جائے اور جلدی تو جلدی ادا کیتا جائے. جڑے دوست احباب نے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں نے جامع مسجد قمر الاسلام دے نمازیاں نے مسجد کی خدمت کیتی ہے, اللہ تبارک و تعالی انہاں نوں جزا عطا فرمائے. جڑے حضرات زکات دی شکل وچ اور صدقہ فطر دی شکل وچ یا قربانی دیاں کھلاں دی شکل وچ یا دیگر احتیاط و صدقات دی شکل وچ مدرسے دی خدمت کردے سن یا کرن گے, اللہ تعالی انہاں نوں بھی دعا جہاناں وچ جزا عطا فرمائے تے عزت تے کامیابیاں عطا فرمائے. اور اے موقع تواڈے واسطے کہ کھٹ لے جو کچھ کھٹنا ہی بندیا سودا اس بازاروں. کھٹ لے جو کچھ کھٹنا ہی بندیا سودا اس بازاروں. روز حشر دے جنت ملسی مولا دے درباروں. یہ موقع تواڈے واسطے اللہ تعالیٰ نے تمہیں موقع عطا فرمایا ہے. اگے پیچھے سخاوت کرو گے ایک دے بدلے 10, لیکن رمضان شریف دے وچ ایک نیکی دا 70 گنا زیادہ اجر جاوے وہ ودا دیتا جاندا وے. تے اپنی قسمت جڑی ہے وہ ذرا کو کھوٹی ہے تے کھری کرو. رزق تہاڈی قسمت وچ تھوڑا ہے تے زیادہ کرو. جے تہاڈیاں عمراں بھی تھوڑیاں نے تے زیادہ کر لو. یہ موقع ہوندے نے اپنا رزق ودھان والے تے اپنی عمراں ودھان والے تے اپنی برکتاں تے رحمتاں جڑیاں تہاڈے نصیبے وچ لکھیاں نے اللہ تعالی نے وہ یہ بہانیاں دے نال حاصل کریا کرو. اور یہ چیز تو محروم نہیں رہنا چاہیے. اور جڑی نیکی ہاتھ آوے بلکہ اسپیشل نیکی کرنی چاہیے, ود کے نیکی کرنی چاہیے, کوشش کر کے نیکی کرنی چاہیے. تے جے ضمن نیکی آ جائے تو اس نیکی نو تے ضائع نہیں کرنا چاہیے. اور یہ نیکیاں وہ نیکیاں نے جڑیاں تواڈے قبر وچ بھی کام آؤ گیاں تے حشر وچ بھی کام آؤ گیاں. اللہ پاک دعا جہاناں وچ برکت عطا فرمائے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.